پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارت تے غاصبانہ قبضے دے خاتمے دے واسطے برسر پیکار کشمیری عوام اقوام متحدہ دی پاس کیتیاں گئیاں قرارداداں دی روشنی وچ غیر جانبدارانہ استصحاب رائے چاہندے ہیں، جڑا انہاں دا بنیادی حق ہے، جس دی ضمانت اقوام متحدہ دی قرارداداں وچ موجود ہے، جبکہ بھارت اقوام عالم کو گواہ ٹھہرا کے کشمیری عوام دے نال حق خود ارادیت دا یہ وعدہ کر چکیا ہے۔ مقبوضہ جموں کشمیر دے اوتے بھارت تے ظالمانہ قبضے دے 76 سال گزرن تھے باوجود بھی کشمیری عوام استصحاب رائے دے واسطے اپنے مطالبے دے اوتے ڈٹے ہوئے ہیں۔ اقوام متحدہ دی قرارداداں وچ کشمیری عوام دے استصحاب رائے دے ذریعے اپنے مستقبل دا فیصلہ کرنے دا حق برقرار رکھیا ہے۔ اقوام متحدہ دی قرارداداں دے تحت استصحاب رائے مسئلہ کشمیر دا واحد حل ہے۔ کشمیری عوام کو اقوام متحدہ دی قرارداداں دے مطابق رائے شماری دے مطالبے دے اوتے بھارت دی بدترین ریاستی دہشت گردی دا سامنا کرنا پے رہا ہے۔ کشمیری عوام استصحاب رائے دے واسطے تاریخ دی لازوال اور بے مثال قربانیاں دے رہے ہیں۔ کشمیری عوام اقوام متحدہ دی سرپرستی دے وچ رائے شماری دے انعقاد تک قربانیاں تھیں مزین اپنی جدوجہد جاری رکھنے دا عزم رکھتے ہیں، جس وچ لکھاں جاناں دی قربانیاں دتیاں گئیاں ہیں، جبکہ اج بھی قربانیاں دا نہ ختم ہونے والا یہ سلسلہ جاری ہے۔ مودی وحشیانہ ہتھکنڈا اور ظالمانہ حرباں دا سہارا کہن کے کشمیری عوام دے جذبہ آزادی کو کسی بھی صورت وچ ختم نہیں کر سکتا۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ رائے شماری تھی انحراف کر کے کئی سالاں تھی مسئلہ کشمیر دے اوتے اقوام متحدہ دی منظور کیتیاں گئیاں قرارداداں دی سراسر خلاف ورزی کر رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر دے اوتے بین الاقوامی ذمہ داریاں دی خلاف ورزی دے واسطے بھارت کو پوچھا جانا چاہیے۔ حل طلب مسئلہ کشمیر جنوبی ایشیائی خطے وچ کشیدگی اور عدم استحکام دا واحد ذریعہ ہے۔ اقوام متحدہ دی قرارداداں دے مطابق مسئلہ کشمیر دا فوری حل تلاش کرنے دے واسطے دنیا کو اپنی ذمہ داری نبھانی ہوسی۔ مسئلہ کشمیر دے حل دے واسطے اقوام عالم کو گواہ ٹھہرا کے اقوام متحدہ دے سامنے کیتے گئے اپنے وعدے کو پورا کرنے دے واسطے بھارت دے اوتے دباؤ بانا چاہیے، تاکہ اس تنازع دے حل تھیں نہ صرف کشمیری عوام بنیادی استصحاب رائے دے ذریعے فائدہ چاہ سکن، بلکہ مسئلہ کشمیر دے حل تھیں ہی جنوبی ایشیائی خطے دا امن و استحکام جڑیا ہوا ہے۔